الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہ پاک کہتے نے بندیا میرے اور میرے نبی دی اطاعت کر، اگر میرے اور میرے نبی دی اطاعت کر سیں تو میں تیرے کو راضی ہو ویسا تو تیرے سارے کام میں آسان کر دے ساں۔ اشارہ قرآن دے اندر بھی اللہ چاہ دیتا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا۔ اگر کوئی تقوی والی زندگی گزاردا ہے، گناہ والی زندگی نہیں گزاردا، تو اللہ فرماندا ہے یہ غریب ہونے دے باوجود میں ایسا اتھوں رزق دے ساں جتھے اس دا مغز مندا ہی نہیں، اتھوں بھی رزق آکد ہے۔ ہن اسی مسیتی پڑھانے ہاں، اساں دی کتنی تنخواہ ہے؟ 20,000 بہت زیادہ چھکے مار چھٹے 30,000 ہو ویندی ہے، لیکن لوگوں دا قصور بھی کوئی نہیں۔ ساڈی حکومت کول اور کام واسطے پیسے ہیں نے، گھوڑے دوڑانے واسطے، کرکٹ کھیلنے واسطے، اور کام کرنے سے پیسے ہیں نے، لیکن اللہ دے گھرے سے پیسے نہیں نے۔ لیکن اساں کدے بھی شکر الحمدللہ اساں مولویاں نے کدے ہڑتال نہیں کیتی کہ یار اسی 20,000 تنخواہ کہن کے تو اسی کام نہ کر دے۔ بار اساں دے مقتدیاں دا قصور بھی نہیں، بلکہ اسی انہاں خراج تقسیم پیش کرنے ہاں۔ اس مہنگائی دے دور دے اندر بیچارے لگے رہندے نے۔ بس اللہ پاک اساں قرآن اور حدیث سمجھنے دی توفیق نصیب کرن، اساں سمجھ آوے قرآن کیا آتا ہے، حدیث کیا آتی ہے۔ اساں دی زندگی قرآن حدیث ہونی چاہیے، اساں دی نگاہ حکومت تے نہ ہوئے۔ حکومت آپ بیچاری کمزور ہے، تو میں حکومت والا مشورہ دینا اگر تسی طاقتور ہونا چاہتے ہو نا تو میرے نبی دے قدماں چ آ جلو، یعنی میری نبی دے سنت تے زندگی گزارو۔ تسی بھی تے حکومت والے بھی تے تھانے والے بھی تے چوکیاں والے بھی تے عدالتاں والے بھی، یہ سارے دے سارے میرے نبی دی سیرت تے آسن تو خدا دی قسمیں اے بنجر زمینہ سونا اپنی زمینہ جو کٹ کٹ کے باہر سٹ سوں، اتنے آسمان تو اللہ دی رحمت کیا بارشاں آسن اساں تے اسی اللہ رسول دے حکماں تے چلنا ہی نہ، امیداں بڑیاں بڑیاں لاواں۔ قرآن دا اشارہ اس طرف بھی ہے، کل میرے تو کوئی فتویٰ نہ لاوے۔ قرآن آتا ہے یا ایھا الناس یا ایھا الناس یا ایھا الناس اتقوا ربکم، اے لوگو اللہ کو ڈرو۔ واخشوا یوما لا یجزی والد عن ولدی، ڈرو اس دہڑے کولوں جدو پیو پترے کم نہ آسی تو پتر پیواں کم نہ آسی۔ ان وعد اللہ حق، اللہ دی گل حق نے، سچ ہے۔ فلا تغرنکم الحیات الدنیا، اور دنیا تساں چکرا چ نہ پاوے۔ ولا یغرنکم باللہ الغرور، اور شیطان بھی تساں چکر نہ دے کہ من رہا گناہ کردا رہا صبح شام گناہ کر، اللہ معاف کرسی، اللہ معاف کرسی لیکن پہلے ٹکائی کرسی۔ اللہ پاک اساں پیارے نبی دے تعلیم تے چلنے دی توفیق دے وے۔ وما علینا الا البلاغ۔